ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مصلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ میں ہنجواں دی تسبیح کیتی میں ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مصلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ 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 کوئی جہاں نہیں قسم خدا دی اونوں توڑنا وے عرب دماغی پتھراں بھی کلمہ پیا پڑھاوے کوئی جہاں نہیں قسم خدا دی اونوں توڑنا وے عرب دماغی پتھراں بھی کلمہ پیا پڑھاوے اپنے آپ نوں ایتھے اوتھے اپنے آپ نوں ایتھے اوتھے کیوں سمجھا میں کلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ میں عاشق اس نبی دا جس دا نہ کوئی ثانی پیارا بی بی آمنہ دا تے رب دے دل دا جانی میں عاشق اس نبی دا جس دا نہ کوئی ثانی پیارا بی بی آمنہ دا تے رب دے دل دا جانی ایکو رات وچ جس نے ویکھیا ایکو رات وچ جس نے ویکھیا رب دا عرش مولا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ انگلی دے نل چنوں توڑے رخ بھی سجدہ کر دے صادق عیسیٰ موسیٰ ویکھے او دا پانی بھر دے انگلی دے نل چنوں توڑے رخ بھی سجدے کر دے صادق عیسیٰ موسیٰ ویکھے او دا پانی بھر دے 1,24,000 دے وچوں 1,24,000 دے وچوں ساڈا نبی اولا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ میں ہنجواں دی تسبیح کیتی میں ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مصلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ چما گا ہو تھاواں جتھے لائیاں سونے تلیاں ہنجواں دے نل توتیاں نے میں اج اکھیاں دیاں گلیاں چما گا ہو تھاواں جتھے لائیاں سونے تلیاں ہنجواں دے نل توتیاں نے میں اج اکھیاں دیاں گلیاں صادق کلمے نال میں کیتا صادق کلمے نال میں کیتا صادق کلمے نال میں کیتا دل دا پاک محلہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ کوئی جہاں نہیں قسم خدا دی اونوں توڑنا آوے عرب دماغی پتھراں بھی کلمہ پیا پڑھاوے کوئی جہاں نہیں قسم خدا دی اونوں توڑنا آوے عرب دماغی پتھراں بھی کلمہ پیا پڑھاوے اپنے آپ نوں ایتھے اوتھے اپنے آپ نوں ایتھے اوتھے کیوں سمجھا میں کلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ میں ہنجواں دی تسبیح کیتی میں ہنجواں دی تسبیح کیتی ڈاکے روز مصلا نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں اللہ نعت نبی دی پڑھدے پڑھدے مل گیا مینوں